پڑھدا گیا ہے، قرآن ویدا گیا، میرے محمد دے ہوٹاں دا تذکرہ قرآن کرے، میرے محمد دے لباں دا تذکرہ قرآن کرے، میرے محمد دی صورت دا تذکرہ قرآن کرے، میرے محمد دی سیرت دا تذکرہ قرآن کرے، میرے محمد دی رحمت دا تذکرہ قرآن کرے، میرے محمد دی شفقت دا تذکرہ قرآن کرے، میرے محمد دے عداوت دا تذکرہ قرآن کرے، میرے محمد دے چلن دا تذکرہ قرآن کرے، میرے محمد دے اٹھن دا تذکرہ قرآن کرے، میرے محمد دی آمد دا تذکرہ قرآن کرے، میرے محمد دے جاون دا تذکرہ قرآن کرے، میرے محمد دی زندگی دا تذکرہ قرآن کرے، میرے محمد دی موت دا تذکرہ قرآن کرے۔ شاید کوئی بندہ آکھے مولی صاحب خطاب دیاں گلاں نے آئی اللہ دا قرآن بولے تے آکھے میرا پاک پیغمبر قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔